اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المدثر قم فانذر وَرَبَّكَ فَكَبِّرْ۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستوں عزیز بھائیوں اور جتھوں تک میری آواز جا رہی، میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ مسجد دے اندر صرف آ کے بیٹھ جانا ہی باعث اجر و ثواب ہے۔ بعد والی بند کر دے، بالکل سادی اور بیٹھ کے اللہ اور رسول دیاں باتاں کرنیاں اور سننیاں مزید اجر و ثواب دا باعث بن دے۔ روئے زمین دی سب تو بہترین جگہ مسجد ہے اور سب تو بری جگہ کی یہ بولو بازار ہے۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنا رہے ہیں، چکن والی گل نہیں۔ سب تو بہترین جگہ مسجد ہے اور سب تو بری جگہ بازار ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ لوگوں جنت دے باغاں میں جایا کرو تے جنت دے پھل توڑ توڑ کے کھایا کرو۔ کوئی پروگرام ہے تھوڑا ماشاءاللہ؟ یا رسول اللہ جنت دے باغ اور جنت دے پھل کیا مطلب؟ فرمایا اے مسجداں جنت دے باغ نے، مسجد جنت دا باغ اور مسجد وچ جا کے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا حول، میں پڑھ لوں گا، مینوں آندا ہے گویں ہوندا ہے، ولا قوت، تسی تکلیف نہ کرو، ایڈا اوکھا کام تسی نہ کرو، میں آپ ہی کر لوں گا۔ لا حول، وہ تو انہوں ویک کے دل کرنا ہے، نال پڑھا انا للہ، کتھوں آئے ہو ماشاءاللہ؟ میں شہپور آیا، تسی لگتا ہے اسلام آبادوں آئے ہو، ڈبل تھکاوٹ ہے تو انہوں ساڑی خیر ہے۔ اللہ تعالیٰ اس سفر نجات دا ذریعہ بنائے۔ ہن تک نہیں تھکیا پر ہن لگ دا ہے بھی ہن تھک ٹوٹ کے اٹھاں گا، جو حالات نظر آ رہے۔ تو مسجد وچ بہ کے اللہ دی تسبیح، تحمید، تحلیل، تمجید اور تکبیر دے کلمات اپنی زبان تو ادا کرنا اس طرح جویں جنت دیاں باغاں چے وڑ کے تے جنت دے پھل توڑ توڑ کے کھا رہے ہیں۔ سبحان اللہ۔ اسی کتھے بیٹھے ہیں؟ اکھ دس دیئے مسجد، کملی والے دی زبان دس دیئے نہیں جنت دا باغ ہے۔ اکھ دس دیئے مسجد ہے، نبی پاک دی زبان کہیں دیئے نہیں جنت دا باغ ہے۔ ہن دسو کتھے بیٹھے ہیں؟ بولو ذرا چاکا کیڑی گل ہے، کتھے بیٹھے ہیں؟ جنت دے باغ وچ۔ ہن ذرا کہو خاں سبحان اللہ۔ کوئی منہ میٹھا ہویا ہے؟
جے تے نبی پاک دی زبان تے یقین ہے پھر سبحان اللہ کیا ہے؟ سبحان اللہ نہیں کیا جنت دا میوہ کھادا ہے. پھر کہو خواہ سبحان اللہ تے منہ میٹھا ہونا چاہیے نا ماشاءاللہ. سبحان اللہ. فرمایا روئے زمین دی بہترین جگہ مسجد ہے اور بری ترین جگہ بازار ہے. اچھا بازار کڈا بھی سونا ہوئے تے بازار کتنا بھی نامور ہوئے، بازار دنیا دے کسے بڑے تو بڑے شہر دا، نیو یارک دا ہوئے یا واشنگٹن دا یا لندن دا پیرس دا، بازار سڈنی دا اور بازار جناب بیجنگ دا اور بازار ٹوکیو دا اور بازار کراچی تے اسلام آباد تے لاہور دا، بازار دلی تے بمبئی دا، بازار کتنا بھی معروف ہوئے اور کتنا بھی بڑا ہوئے، بازار سجیا ہوئے، بازار ان غسل دیتا ہوئے ارکے گلاب نال اور خوشبوواں مہک دیاں ہون تے لائٹاں تے پھل چڑیاں لگیاں ہون اور چڑیاں بھی. چوری صاحب دی گل دی تائید کری جاؤں یہ تے چودھری نہیں مان تے مولوی کی کرنگے. چڑیاں لگیاں ہون کمکمے فانوس تے لائٹاں تے چراغ تے سونے دیاں تختیاں بھی لا دیتیاں جاننا تے منو پیدا کرنے والی ذات دی قسم ہے او بازار پھر بھی بری جگہ ہے. بازار کڈا بھی سونا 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 آیا تے سج گئے نے کڈے بھی سجے ہون. فرمایا میں تو اڈا نبی کہہ رہے ہاں بازار پھر بھی سب تو بری جگہ ہے تے مسجد کچی بھی ہوئے تے روئے زمین دی سب تو اعلیٰ جگہ ہے. سبحان اللہ اچھی کب ادھرا. اور کچی علماء کرام مسجد کچی تے بچھان نو چٹائیاں بھی کوئی نہیں تے تھلے فرش بھی پکا نہیں تے چھاتے کھجور دے پتیاں دی. سبحان اللہ. تے پہ گئی بارش ساری رات بارش پئی تے ساری رات کملی والے دی مسجد دی چھت چوندی رہی اور صبح محبوب کائنات نے آ کے جتھے سجدہ کرنا ہے نا اس سجدے والی مٹی دا بن گیا گارا تے میری سرکار نے قد نرا تقلب وجہک فی السماء والی پیشانی جدوں سجدے والی گلی مٹی تے رکھی نا تے گارا محبوب دی پیشانی تے لگ گیا. سلام پھیر کے بیٹھے صحابہ دیاں نگاہاں پئیاں دن دا اجالا پھیر رہے ہیں آندھنے نگاہ پئی محبوب دے چہرے تے مٹی چمک دی ہے پئی. آقا سونے تے پہلوں بھی بڑے لگ دے سن پر سجدے دی مٹی نے حسن مصطفیٰ نو چار چند لا دیتے. کائنات تک کوئی سونے دا بازار لے آؤ خان جڑا اس کچی مسجد دی عظمت دا مقابلہ کر سکے. ساڑیاں عبادتاں ریاضتاں تے محبتاں اللہ دیاں کران دے نال ساڑی عقیدت و محبت دا محور و مرکز مسجد عبادت و ریاضت دا مرکز مسجد. اسی بازاراں والے نہیں. اللہ مسجداں نال ایسا دل لگا دے. تیرے حبیب نے فرمایا نا سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. فرمایا کل قیامت دا دن ہوئے گا 7 قسم دیاں خوش نصیبانو اللہ اپنے عرش دا سایہ اپنا سایہ محدثین نے کہا اللہ اپنی رحمت دا سایہ عطا کرے گا. انہاں چو ایک او ہے ورجل قلبہ معلق بالمسجد. ایک او بندہ ہے جدا دل مسجد نال جڑ گیا جدو کوئی سایہ نہیں ہوئے گا رب اپنا سایہ عطا کر چھڑے گا. یعنی اللہ آغوش رحمت دے اندر لے لوے گا. اللہ مسجدہ نال جڑ جان دی توفیق عطا فرمائے. مسجد نویں بنان والے بزرگ مولانا لیاقت صاحب رحمت اللہ علیہ انہوں نے کھاتے بڑا کچھ جا رہے ہیں. اللہ اس مسجد نو آباد کرن والیاں دے حق دے اندر بھی کل قیامت نو اس مسجد دی سفارش کروا دویں. مسیتاں کئیاں دی سفارش کرنی ہے تے کئیاں دی شکایت کرنی ہے. مسجداں شکایتاں بھی لاؤنیاں نے اور سفارشاں بھی کرنی. اللہ مساجد دی سفارش نصیب فرمائے. عزیزان گرامی ماہ ربیع الاول ہے اور اس ماہ مبارکہ دے اندر ہر کلمہ پڑھنے والا شخص
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اپنی محبت و عقیدت دا اظہار کر دے. ہر شخص اس بات دا دعوے دار ہے کہ تمام دوسرے مسلمانوں دے نالوں زیادہ محبت میں کرنا. اسی کہنے ہیں اسی کرنے ہیں, دوسرے بھرا کہن گے اسی زیادہ محبت کرنے ہیں. اگر توجہ فرماؤ تو میں تانوں قرآن سنان تو پہلو ایک تھوڑی جی گل عرض کراں. بڑی محبت اور توجہ درکار ہے. ہر شخص دعوے دار ہے محبت رسول دا اور دوسرے نالوں زیادہ محبت دا, کہ میں بہت ہی محبت کرنا. ان سمجھ لو نا, ایک ماں ہے وہ دے 2 بیٹے نے, دوواں دا دعویٰ ہے کہ سانو ماں نال محبت ہے, لیکن دوواں دا دعویٰ یہ کہ مینوں اپنے بھرا نالوں زیادہ محبت. رمضان صاحب توجہ کرے, کہانیاں گہریاں سوچاں, اقبال ہی بنے ہو اج تے ماشاءاللہ. پوری توجہ مینوں محبت زیادہ دوسرے بھرا نالوں, میں بھرا نالوں ود کے ماں نال محبت کرنا. دوسرے دا بھی یہی دعویٰ ہے. انہاں دی بحث چھڑ گئی, کہن لگے لو فیصلہ کرا لئیے. نویں والا ہے نا, نویں والیاں کولوں اور ٹمکی والیاں کولوں فیصلہ کروا لئیے. دوواں نے دعویٰ کیتا ہے ماں دے نال محبت دا, اور دعویٰ اے وے بھرا نالوں بہتی محبت میں کرنا ماں دے نال. تے کہن لگے جناب ساڈا دوواں دا یہی دعویٰ, ذرا ساڈی گل سن کے ساڈا فیصلہ کر دیو. ہن گل تساں سننی ہے تے فیصلہ کرنا ہے. دوویں پتر ماں نال محبت دا دعویٰ کر رہے ہیں. ہن سیاںا بندہ کہندا لے وی ایک نوں پہلو تو دس تینوں ماں نال محبت کیویں دی اور کیوں ہے؟ وہ کہندا ہے جناب کی دساں, میری ماں سونی بڑی, خوبصورت بڑی, اودیاں زلفاں رات دی تاریکی نالوں زیادہ, سیاہی نالوں زیادہ گہریاں سیاہ, اور اودی پیشانی دن دے اجالے نالوں زیادہ چمکدار, تے اودیاں اکھاں نشیلیاں تے سرمگی, تے اودی نک تلوار جیسی تکھی, اودے رخسار تے ہونٹ ریشمی تے گلابی, اور اودی ٹھوڑی تانوں کی دساں اودی گردن سرائی جیسی, تے اودا رنگ تے اودی چال ڈھال تے اودا حسن و جمال تے اودے وجود دے خط و خال ایڈی سونی میری ماں, میں تانوں کی دساں اس واسطے مینوں ماں نال محبت ہے. سیاںا بندہ کہے گا نالائکا اور بے وقوفا, اس انداز نال ماواں دا ذکر ہے. اے کوئی ماں دی عزت نہیں جنہاں لفظاں نال تو ماں دا ذکر کرنا پیا, تے ماں دی عظمت تے شان بیان کر رہے ہیں. کھلو جا. دوسرے نے پوچھیا تو دس بھی تینوں کیوں محبت ہے؟ کہنے لگے جی اس واسطے محبت ہے میری ماں تقوی اور پرہیزگاری والی, پرہیزگاری دی پیکر ہے. میری ماں بڑی شرم و حیا والی, میری ماں صوم و صلاۃ دی پابند ہے, میری ماں پردے کرن والی, اور میری ماں بڑی غیرت تے حیا والی, اور ساڑے باپ دی خدمت تے عزت کرنا جان دی ہے, گھر نو سنبھالنا جان دی ہے, اولاد نو پالنا جان دی ہے, خاندان دے نال ملنا تے ورتنا جان دی ہے, اور او دی شرم و حیا تے پردے دی کیفیت ہے کہ او دے ناخن تے او دے سر تے بال کسے غیر محرم نے ویکھنا تے دور دی گل کدی آسمان دے سورج نے بھی نہیں ویکھے. اس واسطے مینوں ماں نال محبت ہے. اظہار دوواں نے کیتا ہے, پیار دوواں نے کیتا ہے, دعویٰ دوواں نے کیتا ہے, اور اپنے دعوے دیاں دلیلاں اظہار کر کے بھی دتیاں. فیصلہ تواڈے کولوں کرانا ہے, محبت پہلے نو حقیقی ہے کہ دوسرے نو حقیقی ہے؟ ماں دا مقام پہلے نے سمجھے ہے کہ دوسرے نے؟ کونڈ لا دیو, توجہ کریا, چہرہ تھام کے بیٹھو نقاب اٹھنے والا ہے. ادھر میرے ول ویکھو پیارے ہو, اکھاں چ اکھاں پاؤ. تہاڈی زیارت میں کراں تے مینوں اجر ملے تے میں مسافر ہاں. ایمان دی دولت اللہ نے عطا کیتی, مینوں تسی ویکھو تانوں اجر ملے. مومناں نوں ویکھنا بھی تے زیارت ہے. اللہ انہیں مومناں دا ایتھے جمع ہونا قبول فرما لے. ماں دا مقام جو دوسرے نے سمجھیا وہ گل پہلے نو سمجھ نہیں آئی. حضرات اتنا اختلاف ہے, اتنی بات ہے, ایک رہ گیا زلف دے خط و خال تک, ایک رہ گیا حسن و جمال تک, ایک رہ گیا چال ڈھال تک. دوسرے نے کیا ہے سیرت و کردار بھی مانا رکھ دے, اخلاق تے گفتار بھی دیکھیے اور اپنائیے, سر تو لے کے پیروں تک. ایسا پاکیزہ بے مثال تے با کردار میرا سونا محمد صلی اللہ
علیہ وآلہ وسلم یا اظہار کرنے والا حسن و جمال بیان کر دیا نا مثال دینا مثال ایڈا سونا جی میں چند سونے ایڈا سونا سورج منگو چند منگو مثال دیتی جاندی اسی حیران ہونے ہیں کہ مثال اور مصطفیٰ دے نال مثال اور مصطفیٰ دے نال یہ تینج ہو گیا نا جی میں کوئی بندہ سنیا جے کدی دودھ یا کسی بندے نو کسی چیز دے حسن نو سفیدی نو تشبیح دینی ہوگا نا فلانا بندہ ایڈا چٹا ہے جی میں بولو دودھ ویکھیا جے کدی کیڑا رنگ ہوندہ ہے دودھ کیوں جی دودھ جی میں دودھ چٹا ہے تے جناب دودھ کا دے ورگا چٹا ہے کسی چیز دی سفیدی دی مثال دودھ نال تے دودھ کا دے ورگا چٹا ہے اگوں جواب آئے گا جناب قاری یونس صاحب دودھ دی سفیدی دی مثال کوئی نہیں اچھا سنیا ہوئے گا فلانا پھل آیا بھی آج کل کالا کولو شروع ہو گیا سیب ایڈا مٹھا ہے جی میں تے توانو کہا شاکے بول دے کیوں نہیں جی میں شاید مٹھا ہے اچھا جی یہ دسو شاید کا دے ورگا مٹھا ہے تے اگوں جواب آئے گا چودھری ثناء اللہ صاحب کی پوچھ دے ہو شاید دی مٹھاس دی مثال کوئی نہیں ایتی اسی دعوت دینے ہیں لوگو ایمی مثالہ دے دے کے چند ورگا تے سورج ورگا کملی والے دی شان اچ فرق تے کمی نہ کرو اسی کہنے ہیں جویں دودھ دی سفیدی دی مثال کوئی نہیں جویں شہد دی مٹھاس دی مثال کوئی نہیں اسی طرح کملی والے دی عظمت اور شان دی بھی مثال نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ سیرت مصطفیٰ مولانا نعیم الرحمن شیخو پوری صاحب اور میں قربان جاواں خالق کائنات نے ڈیوٹی لگائی اور اعلان فرمائے مولا کریم دا قرآن اعلان کر رہے ہیں یہ پتہ جی کون آیا فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خالق کائنات نے فرمایا میں احسان کیتا ہے ایمان والیاں دے اتے اپنا محبوب مبوس کیتا ہے خالق کائنات فرما رہے ہیں مومنین تے احسان کیتا ہے احسان خالق کائنات نے کیتا ہے کنہ تے نال ہی فرمایا جنہ دے وچوں پیدا کیتا ہے لیکن جنہ دے وچوں پیدا کیتا ہے انہاں ساریاں تے احسان نہیں احسان صرف مومنہ تے جنہ دے وچوں پیدا کیتا ہے انہاں ساریاں نے منیا ہی نہیں اس قوم نے منیا ہی نہیں ساری برادری نے منیا ہی نہیں سارے خاندان تے رشتہ داراں نے منیا ہی نہیں احسان انہاں واسطے جنہاں نے منیا ہے احسان انہاں واسطے جنہاں احسان منیا جنہاں احسان قبول کیتا ہے جنہاں احسان پسند کیتا ہے اور احسان کی ہے اذ بعث فیہم رسولا من انفسہم تے آیا کدے واسطے یتلو علیہم آیاتہ ویزکیہم انہاں تے آیتاں پڑھ کے سنائے قرآن دیاں اور انہاں دا تزکیہ کرے قرآن پاک اب خالق کائنات نے اپنے محبوب نو عطا کیتا ہے فرمایا میرے محبوب اسا تانوں قرآن عطا کیتا ہے اے میرے پاک پیغمبر اس قرآن دی آیتاں پڑھ کے سناؤ کملی والے محبوب دے ہوتے نزول شریعت نزول قرآن دا آغاز کیتا گیا آیات اتاریاں گئیاں غار حرا دے اندر میرے پاک پیغمبر عبادت و ریاضت دے اندر مشغول پاک پیغمبر عبادت کر دینے پہ اللہ دی وحی آگئی پہلی وحی جناب جبریل آئے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول وحی آئی محبوب کائنات کر دے اندر آئے
ڈر گئے خوف زدہ ہو گئے آگے فرمایا خدیجہ زمیلونی دسیرونی خدیجہ میرے تے کمبل پا دے خدیجہ میرے تے چادر پا دے نال میرے آقا کم دینے پہ سارے وجود تے کپ کپی اور خوف تاری ہے اللہ دے حبیب کی ہوئے ہے فرمایا خدیجہ اس کیفیت دے اندر میرے سامنے غار دے اندر ایک شخص آیا اتنی بڑی قد و قامت اس انداز دے نالوں دا وجود ہے آکے بینو کہنے لگا اقرا پڑھئے میں کیا ما انا بکارین مینو تے پڑھنا نہیں ہوندہ خدیجہ انہیں مینو اپنے بازویں چ لے کے دبایا ایڈے زور نال دبایا مینو لگیا میرا دم نکل جائے گا میری جان ہی نکل جائے گی پھر مینو چھوڑ کے کہنے لگا اقرا میں پھر کیا مینو پڑھنا نہیں ہوندہ ما انا بقارین خدیجہ نے پھر مینو بازویں چ لے کے دبایا ایڈے زور نال دبایا پھر مینو نکلے مینو لگیا میری جان نکل جائے گی میرا دم نکل جائے گا پھر مینو کہنے لگا اقرا بسم ربک الذی خلق سبحان اللہ جنہوں قرآن نال پیارے او بولے سندا جے پیا ویندا جے پیا جنہوں راضی کرنا ذرا گونج پا دیو محبت نال پڑھو سبحان اللہ اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم میں قربانی جاؤں میرے محبوب تے وحی آئی اتنی آیات یہ پہلی وحی حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ نوی سمجھ لگ گئی وچ رب دا نام ہے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق حضرت اماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے اللہ دے حبیب ڈرن دی لوڑ نہیں پریشان ہون دی لوڑ نہیں مینوں بڑا یقین ہے کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق اللہ دے حبیب پریشان ہون دی لوڑ نہیں مینوں بڑا یقین ہے میرا رب کدی تانوں ضائع نہیں کرے گا اللہ دے حبیب اللہ پاک تانوں ضائع نہیں کرے گا کیوں تسی رشتے جوڑن والے تسی ماڑیاں واسطے بھکیاں واسطے کمان والے تسی مہمان نوازیاں کرن والے اے میرے محبوب اے میرے پیارے تاجدار اے میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم تسی حق دی تائید کرن والے حق دی بات کرن والے مینوں یقین ہے میرا رب کدی تانوں ضائع نہیں کرے گا حضرت سیدہ خدیجہ نے بڑی محبت کی تھی بڑی وفا کی تھی حضرات ذرا غور کرے آجے میرے محبوب تے وحی آئی ڈر بڑا ہے روب بڑا ہے خوف بڑا ہے پاک پیغمبر نے ہیرا وال جانا ہی چھڑ دیتا کئی دن گزر گئے بلکہ مورخین نے لکھے ہے حضرت مولانا صفی الرحمن نے ابن حشام دے حوالے نہ لکھے ہے پاک پیغمبر 3 مہینے بعد دوبارہ غار ہیرا وال جانا شروع ہو گئے اس دوران وحی نہیں آئی پھر میرے پاک پیغمبر ہیرا وال اللہ کی عبادت و ریاضت واسطے جان لگ پہ رمضان المبارک شروع ہوئے ہے رمضان سارا گزر چلے ہے آخری رات تاک راتاں لیلۃ القدر آئی میرے پاک پیغمبر غار ہرا جو واپس آئے ساری رات تاک رات ہرا دے اندر گزاری فرمایا میں پہاڑ تو نیچے آ رہا سا میں میدان والا آیا میرا نام لے کے کسی نے بلایا یا محمد گونج پا دے ہو محمد سارے نہیں بولے محمد ٹھنڈ پا دے ہو محمد تھکاوٹ لا دے ہو محمد صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے خدا کے بعد بس وہ ہیں پھر اس کے بعد کیا کہیے اور شریعت میں یہ ثابت ہے کہ ختم الانبیاء کہیے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے اور جب ان کا نام آئے جب ان کا ذکر آئے دنیا سراپا گو
خاموش بن جائیں جب ان کا نام آئے مرحبا صلی علی کہیے ٹھنڈ پا دیو محمد سارے نہیں بولے یا اچھی نہیں بولے رات ایک وراں تساں پڑھنا ہے تے 10 وراں رحمتاں اترنیاں نے محمد صلی اللہ علیہ وسلم ایتھوں آگاہ نہیں جے تریا جانا درود پاک نال ٹھنڈ پا دیو سینہ چمکا دیو تھکاوٹاں لا دیو منہ میٹھے کر لو رحمتاں نال چولیاں پر لو حضرت شیخ القرآن نے محبت دے موتی پرونے او وحامد و محمد صلی اللہ کیوں نہیں جو اچھی پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا مرشد ہوا ارشد ہوا امجد ہوا احمد ہوا افصح بمقالہ ہوا اکمل بنوالہ ہوا اعظم بجلالہ ہوا افقد بمثالہ ہوا افقد بمثالہ وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی انہیں خود بلا کے خدا ملا انہیں خود بلا کے خدا ملا انہیں مرتبہ یہ بڑا ملا انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا جو ملا ملا صلو علیہ وآلہ میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا میں ہرا تو تھلے آیا نا میدان وچ مینوں آواز آئی میرا نام لے کے پکاریا میں سجے ویکھیا کوئی نظر نہیں آیا کھبے ویکھیا کوئی نہیں میں سامنے ویکھیا کوئی نہیں میں پیچھے ویکھیا کوئی نہیں چاروں پاسے کوئی نہیں آواز میرا نام لے کے ماری گئی فرمایا میرے دل وچ ڈر پیدا ہون لگیا ہن پھر دوبارہ میرے نال کوئی ایسا واقعہ پیش نہ آ جائے میری نگاہ آسمان وال اٹھی میں کی ویکھیا زمین تے آسمان دے درمیان ایک بہت بڑی کرسی دے اوپر اوہی بیٹھا ہے جڑا غار وچ ملیا سی اوہی دوبارہ آ گیا آ کے پھر مینوں کہن لگا یا ایھا المدثر دوجی وہی سبحان اللہ دوسری وہی میرے پاک پیغمبر علیہ السلام تے جڑی آئی یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر سونی چادر والے سونی کملی والے ہن اٹھ کھلو اپنے رب دا نام بلند کر لوگاں نو ڈرانا شروع کر دے اپنے رب دیاں بڑائیاں بیان کر ظاہری باطنی پاکیزگی اختیار کر لوگاں دے تانے میڑیاں تے صبر کر میرے پاک پیغمبر تے پے در پہ وحی دا نزول ہون لگ پیا پھر میرے مالک نے فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اے محبوب سونیا ہن قریبی رشتہ داراں نو ڈرا سب تو پہلو اپنے لاگلیاں نو اپنے لگدیاں نو رشتہ داراں نو اپنے قریبیاں نو ڈرانا شروع کر وحی دا پیغام اپنے رشتہ داراں تک پہنچا ہن ایتھوں آغاز کر پھر میرے مالک نے فرمایا اے میرے حبیب قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید
اے میرے حبیب ہن انہاں دے سامنے کھڑا ہو جا, اپنا کردار پیش کر, اپنی زندگی پیش کر, اپنی عمر پیش کر, انہاں دے سامنے اپنا آپ پیش کر, انہاں نو کہے اپنے رب دے نام, میں اللہ دے نام تے تانوں بلانا آیا, اللہ ول بلانا آیا, اللہ کلے دا پیغام پہنچانا آیا. ان تقوموا للہ مثنا و فرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ. آؤ دو آؤ, کلا کلا آؤ, میں تواڈے سامنے کھلوتا ہوں, میری زندگی تواڈے سامنے, میریاں راتاں میرے دن, میری خلوت تے جلوت تے سفر تے حضر تے تجارت تے عبادت تے معیشت تے معاشرت, میرا ظاہر تے میرا باطن, میرا اٹھنا بیٹھنا تے یار بیلی تے مجلساں تے بیٹھکاں, میریاں خوشیاں تے غمیاں, میریاں تنہائیاں تے مجلساں, میری زبان تے کردار تے گفتار تے افعال, میری 40 سالاں دی زندگی تواڈے سامنے. میری سرکار اللہ دا فرمان سن کے کوہ صفا تے کھڑے, فرمایا قد لبثت فیکم عمرا هل وجدتمونی صادقا او کاذبا. میری 40 سالاں دی زندگی تواڈے سامنے میں, ہن دسو مینوں سچا پایا جے یا مینوں جھوٹا پایا ہے, مینوں تساں کیسا ویکھیا ہے؟ سارے کہن لگے ما جربناک الا صدقا, جنہاں بچپن ویکھیا او بول دینے پے, جنہاں لڑکپن ویکھیا او بول دینے پے, جنہاں جوانی دے چڑھدی جوانی دے ابتدائی ایام بڑے خطرناک دن او ویکھے. ساریاں نوں پتہ ہے ایدا کردار کی ہے, نہ گڈی پتنگا غبارے نہ فاخے, میں صدقے کدی نہ کبوتر اڑائے, نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے, میں صدقے کدی بھی نہ روڑے چلائے, نہ بلبل چکوراں نہ تتر بٹیرے, میں صدقے کدی نہ بلبل چکوراں نہ ککڑ بٹیرے, میں صدقے کدی بھی نہ کتے لڑائے, نہ دن ویلے سرما نہ شوکت نہ شانہ, ننگے بدن ہوئے نہ بودے رکھائے. گیا بچپنا آئی سونی جوانی, میں صدقے میرا سونا انج کر کے رہیا, کیوں آیا سی ایتھے کیوں اوتھے کھڑا سی, کی ویندا سی اوتھے کسے بھی نہ گیا. ایسا بچپن ایسا لڑکپن میرے پاک پیغمبر علیہ السلام دا, جنہاں لوگاں ویکھیا سارے کہن لگے ما جربناک الا صدقا, میرے پاک پیغمبر نو سچا منیا. فرمایا جے میری ذات نو انج من دے ہو پھر میری بات نو بھی من لو. قائد بہاڑی اور قائد پاکستان مولا حبیب الرحمان ضیاء صاحب دی تائید دے اندر اسے گل نو اگے ودا لواں, جویں میری ذات اعلی ہے ایویں میری بات بھی اعلی ہے. میری ذات پاک ہے, میری بات بھی پاک ہے, میری ذات سچی میری بات سچی, میری گل بھی من لو. گل کی ہے قولوا لا الہ لا الہ, پڑھ لو لا الہ لا الہ الا اللہ پڑھ لو. تفلحون تملک العرب والعجم, کامیاب ہو جاؤ گے عرب تے عجم دیاں عزتاں تے چودراں اللہ تواڈے قدماں چ ٹھیر کر دے گا. بس اینا کلمہ پڑھ لو. دعوت دین دی دیر ہے, نتیجہ کی نکلیا؟ اپنے بیگانے بن گئے, خونی رشتہ دار خون دے پیاسے بن گئے. حضرات ذرا غور کرے آجے, میرے پاک پیغمبر علیہ السلام دے نال دشمنی شروع ہو گئی, بد دعاواں دین لگ پے. میرے محبوب کائنات نو اگوں دھمکیاں ملن لگ پیاں, حالات جناب بدل لے گئے اور سختیاں شروع ہو گئیاں. ہن گالاں بھی کٹ دے نے, کوئی پتھر مار دے پیا, کوئی سجدے وچ پئے محبوب دے اوتے اوجری رکھ دے پیا. حضرات کتے ام جمیل پتھر لے کے محبوب کائنات نو لبدی پھردی ہے, کتے کسی انداز نال اذیتاں, کتے پاک پیغمبر دے دیوانیاں نو تڑپایا جا رہا ہے. محبوب کائنات نو اللہ دی طرفوں تسلیاں ملدیاں نے پیاں. اے میرے حبیب گھبرانا نہیں, سونیا پریشان نہیں ہونا, میں تیرا رب اعلان کر رہے ہیں انا کفیناک المستہزئین. اینا تیرے گستاخاں اینا بے ادبانو میں رب آپ ہی کافی ہو جاواں گا, میں رب آپ ہی نبڑ لواں گا. انا کفیناک المستہزئین الذین یجعلون مع اللہ الہا آخر فسوف یعلمون.
वलकद नअलमु अन्नका यज़ीकु सदरुका बिमा यक़ूलून फसब्बिह बिहम्दि रब्बिका वकुन मिनस साजिदीन वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन। सुभान अल्लाह। कुरान नाल वेखो की वेंदे हो पे, कुरान नाल प्यार करो, पढ़ो सुभान अल्लाह। ऐ मेरे हबीब मैं वेना पिया वलकद नअलमु अन्नका यज़ीकु सदरुका बिमा यक़ूलून। मैं वेना इन्हां दियां गल्लां सुन के महबूबा तेरा सीना तंग हुंदा पिया, यानी परेशान हो रहे हो। नहीं सोनिया इन्हां सारियां नाल मैं आप ही निबड़ लवांगा, मैं तेरा रब जू तेरे नाल हां। मा वद्दाका रब्बुका व मा कला। सोनिया अपनियां ड्यूटियां अदा करी जा, मैं तेरा दिफा करी जावांगा। तू मेरी तौहीद दा पैगाम इन्हां दे कन्नां तक पहुंचाई जा, मैं दिलां दे तहखानियां च बिठाई जावांगा। मैं कुर्बान जावां मेरे महबूब दी दावत है, कमली वाले दी तबलीग है ते असर की है। यतलू अलैहिम आयाती व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताबा वल हिकमा व इन कानू मिन क़ब्ल लफी ज़लालिम मुबीन। सुभान अल्लाह सुभान अल्लाह। इनकलाब आ गया महबूबे कायनात अलैहिस्सलाम दी दावत दा। हज़रात हुण फिर पलटा वजया, बेगाने अपने बन गए, खून दे प्यासे, खून कुर्बान, खून लुटाण वाले बन गए। रातां दे डाकू रातां नूं मुसल्लियां ते खलो के रोण वाले बन गए। दिनां दे लुटेरे हज़रात दिन वेले जिहाद करन वाले बन गए। इज्जतां दे लुटेरे इज्जतां दे रखवाले बन गए। मुशरिक मवाहिद बन गए, काफिर मोमिन बन गए। कमली वाले दा इनकलाब वयुज़क्कीहिम। ओ इनकलाब लेके मेरा महबूब आया, फरमाया जिन्ने मन्ने हैं ओदे उत्ते मेरा एहसान है। अगर ओना भी ना मन्निया जिन्हां दे विचों पैदा कीता ओना ते मेरा एहसान नहीं, एहसान मनन वालियां ते। और मैं कुर्बान जावां। कौन आया? फरमाया लक़द जाअकुम रसूलुन मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मोमिनीना रऊफ़ुर रहीम। कौन आया? मैं कुर्बान जावां जिदा दिल उम्मत दी मुहब्बत च धड़कदा है। अल्लाह दा कुरान कह रहा है उम्मत दियां तकलीफां मेरे महबूब कोलों वेखियां नहीं जांदियां, उम्मत दे दुख मेरे हबीब कोलों बर्दाश्त नहीं हुंदे। ऐसा दिल लेके आया उम्मत दियां खैर खाइयां वाला, उम्मत दियां हमदर्दियां वाला, अंदरों भी सोना बाहरों भी सोना। कौन आया? थोड़ा जिहा मुहब्बत दा हज़रात थोड़ा जिहा माहौल बनाया जे, दिल लगा के मेरा दिल मचलदा है पिया। मैं जरा दसदा जावां तुरदियां कौन आया है? कौन आया है? जनाबे हलीमा मेरी सरकार नूं लैके जदों अपनी बस्ती अपने कबीले बनु साद दे अंदर गईयां, हलीमा सादिया सारी बस्ती दियां बीबियां एक दूजी नूं कह रहीआं ने नी पता लगा जे हलीमा मक्कियों एक यतीम लैके आई है ते पता जे किवें दा यतीम। एक दूजी नूं कह रहीआं ने नी आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए चलिए चलिए। की बन गया एडी छेती चलिए? जिन्हें वेखना मेरा सोना महबूब जरा दिल लगाया जे। अल्लाह अपनी रहमत नाल ज़ियारत नसीब फरमा, अल्लाह दीदार करवा दे। पर इंज नहीं जरा एक बारी छल पा दे, कहो सुभान अल्लाह। नी आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए, आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चलिए। ते पता जे किवें दा बच्चा लेके आई हलीमा। नी सुने आए हसदे ते दिन चढ़ जांदा है। जे अंदर कोई लो होई है तो जरा हाथ चुको, जियारत करवाओ ते कहो सुभान अल्लाह।
नी सुनिया है हसदे ते दिन चढ़ जांदा है उंगली उठा के ओ चन्न नू हिलांदा है उंगली उठा के ओ चन्न नू हिलांदा है एडा बाकमाल सादिया दे घर वेखण ते चलिए जागदे हो अज तो कारी साहब ही जागते ने फिर हजरात जरा बेदार हो के दिल लगा के मुहब्बत दे सारे कारी जागते ने तुसी एक गल भी नहीं क्यों एक ही गल सारे जागते ने पे जिहड़ा जिहड़ा जागदा जरा कहो सुभान अल्लाह दिल लगाया जे मैं कुर्बान जावा कहंदियां ने हलीमा दे ते पल्ले ही कुछ नहीं सी बिल्कुल गरीबड़ी जी माड़ी कि आंदे ने तेला पल्ले नहीं है टका टका पल्ले नहीं कुछ भी ਉਹਦੇ ਕੋਲ नहीं पर सुनिया है जिदन दा मक्कियों यतीम लैके आ गई है हलीमा दे देनी बदल गए ने ते पता जे की बने है कहंदियां ने नी सुनिया है हुण ते पैसा भी नहीं गाल दी पता करो हुण ते ओ दीवा भी नहीं बाल दी पता करो हुण ते ओ दीवा भी नहीं बाल दी ए सब जमाल सादिया दे घर वेखण ते चलिए और जदों आईयां ना मेरी सरकार नू वेखिया नी हलीमा एक किवें कम बन गया आई नी हलीमा ए मुकद्दर किवें जाग पे जनाबे हलीमा जवाब दिया आखे हलीमा ए होया कमाले इंज नहीं पढ़िया जाना जरा बोल के दसो सारे अजे भी नहीं बोले जरा छल आ जाए सुभान अल्लाह जिदा जिक्र हो रहा है ना ओदा जिक्र सुन के जिवें तुसी खुश हो रहे हो ना वो भी खुश हो रहा है उन्होंने बनाने वाला भी खुश हो रहा है कि किवें मेरे सब तो आला शाहकार दियां सिफतां पे कर देने मेरे महबूब दियां तारीफां मैं कुर्बान जावां जनाबे हलीमा को दस दियां आखे हलीमा ए होया कमाले जिदा मुल्ली कोई नहीं ओ मिले आलाले जेड़ा सब तो सोने ओनू लैके आईयां ओनू लैके आईयां जनाबे हलीमा दे कोल अपने बच्चे भी खेड़दे ने पे सके पुत्र भी पर हलीमा कहंदी है एदे विच ते सकियां विच कदे वंड नहीं कीती एदे विच ते सकियां विच कदे वंड नहीं कीती एनू सौण लग्गियां भी कदी कंड नहीं कीती एनू सौण लग्गिया भी कदे कंड नहीं कीती जेड़ा सब तो सोने ओनू लैके आईयां ओनू लै ए हसदा ते होंदी सजरी सवेरे हसदा ते होंदी सजरी सवेरे जिथे रखदा पैरे उथे हुंदी खैरे जिथे रखदा पैरे उथे हुंदी खैरे जेड़ा सब तो सोने ओनू लैके आईयां ओनू लैके आईयां और हुण वेखना मैं हजरात मैं चेहरे वेखांगा ठंड ना पै जाए इधर वेखिया जे दिल लगा के हजरात तड़प जाने जिदा दिल चमके उधरा जरूर इजहार करे मुहब्बत दा जेड़ा हुण तक नहीं बोलिया बोलना पूरे चाह दे नाल पूरी अकीदत मुहब्बत एहतराम दे नाल जनाबे हलीमा अपनी मुहब्बत विच इंज ते कहंदियां होणगियां ए सिख दी नू सोहना अल्लाह मिलाया है ए सिख दी तरस दी नू सोना तड़प दी नू सोना ए सिख दी नू सोना अल्लाह मिलाया है ओनू लख सलामा जिस मां ने जाया है ओनू लख सलामा जिस मां ने जाया है जेड़ा सब तो सोने ओनू लैके आईयां ओनू लैके आईयां मैं कुर्बान जावा ओ मेरा सोना महबूब आया रात असी ते ना कीरतां इन्हां मुहब्बतां नू आखरत दा तोशा समझने इन्हां इजहारां नू आखरत दी कमाई समझने मेरे असलाफ भी मुहब्बतां अंदर मचल दे गए कदी मौला शमशाम दा कलब तड़पना मौला शमशाम दा कलम की आंदा सोना मुखड़ा सोना चेहरा कद काठ बनतर बनावट सुना दे
تھوڑا جہا ہو ٹائم اجے نہیں جے وجے ہیں وجتے نہیں گئے دعا کرو اللہ کرے کسی دے 12 نہ وجن توجہ کرے آج وسیم صاحب کہیں دے ٹائم نال ہی وج جاندے عمر تو پہلو ہی جیوندے رہو سلامت رہو ہسدے رہو وسدے رہو حضرات دل لگایا جے سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا سو ہپن نفاست دے پھلان دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ وا سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ایک باری ٹھنڈ پا دے آجے صلی اللہ علیہ وآلہ وسلم ربیع الاول میری سرکار تشریف لے لوگوں نے معیار بنایا فلانے نو خوشی کوئی نہیں فلانے نو چاہ کوئی نہیں میں کہنا ساڈا ایمان اور عقیدہ جنوں کملی والے دے آن دا چاہ نہیں خوشی نہیں او بندہ بے ایمان ہے او بندہ او ایمان تو محروم ہے جنوں کملی والے دے آن دی خوشی نہیں لیکن اگر کوئی بندہ کہے نہیں خوشی اونج کرو جنہیں اسی کہنے ہیں جنہیں اسی چاہنے ہیں اینج خوشی کرو اینج خوشی کرو اسا کیا نہیں سونے ہیں اسا کلمہ ہور کسی دا نہیں پڑھے ہیں کم کلمہ مدینے والے دا پڑھے ہیں پاک پیغمبر علیہ السلام نے خود اپنی ولادت دی خوشی کی تھی میلاد منایا نبی پاک علیہ السلام نے خود اپنا میلاد منایا منایا کہ نہیں منایا منایا ہے علماء کرام بیٹھے نے پوچھو خوشی کیتی ہے خوشی کیتی ہے میلاد منایا ہے گل سنو میرے پاک پیغمبر علیہ السلام روزہ رکھ دینے پہ سومار دا تے جمعرات دا صحابہ کہ دن اللہ دی حبیب روزہ کیوں رکھ دے ہو فرمایا سومار دا اس تو رکھنا کہ ولد تو فی اس دن میرے رب نے منو میرے اللہ نے منو اس دن سومار دے دن اللہ نے منو پیدا کیتا میں اس اللہ دی نعمت تے عطا تے اللہ دے فضل تے اللہ دا شکر ادا کر دیاں کی کرنا نبی پاک علیہ السلام نے منایا اپنی ولادت دی خوشی کی تھی ایمان نال دسو سال بعد کی تھی سال بعد کی تھی نہیں مہینے بعد کی تھی ہر سومار دا روزہ رکھیا ہر سومار دا جڑا بندہ سمجھ دینا منانا ضروری ہے اللہ نے سارا دین اپنے محبوب تے ذریعے امت تک پہنچا کے نا تے آخر تے فرما دیتا الیوم اکملت لکم بولو دینکم آج دے دن میں تواڈے اوتے اپنا دین مکمل کر دیتا ہے اور محبوب کائنات علیہ السلام گواہیاں لیندے نے پہ لوگو کیا میں تواڈے تک اللہ دی امانت پوری پہنچائی ہے کہ نہیں پہنچائی اللہ دے حبیب تساں پہنچا دیتی اللہ دے حبیب ادیت الامانہ بلغت الرسالہ تساں رسالت دا حق ادا کر دیتا ہے تے امانت پوری دی پوری امت تک پہنچا دیتی جدوں سارا دین پہنچا دیتا ہے تے نبی پاک دی ولادت دی خوشی دا طریقہ بھی پہنچا دیتا ہے تے روزہ رکھن دا عمل دکھا دیتا ہے صحابہ نو پہنچا دیتا ہے صحابہ نے امت وچ پھیلا دیتا ہے حضرات ایتھے ایک اور بھی گل سنے آ جس ہاں جڑا ضروری سمجھدا ہے انج منانا حضرات منانا ضروری سمجھدا ہے انہوں چاہیے اونج منائے جویں میرے محبوب نے منایا اللہ کہنے نے اگاں ود جاؤ گے نا اگاں ود جاؤ گے گستاخ بن جاؤ گے بہتا پیچھا رہ جاؤ گے تے نافرمان ہو جاؤ گے من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل یا پیچھا رہ گئے یا سجے کھبے نکل گئے تے تسی نافرمان ہو جاؤ گے منکر ہو جاؤ گے
تے جے اگاں ود گئے تے پیر جڑا کملی والے تو اگاں جائے گا وہ جائے گا سدھا لا تقدموا بین یدی اللہ ورسول اگاں بھی نہیں ودنا تے بہتا پیچھے بھی نہیں رہنا جتھے کملی والے نے قدم رکھیا قدم تے قدم رکھ دے ہونا نشان تے قدم رکھ دے ہونا نقشے پا دی اتباع کر دے ہونا فرمایا اگامی نہیں ودنا بہتا پیشانی نہیں رہنا پیچھا رہو گے نافرمان بن جاؤ گے اگے نکلو گے بے ادب ہو جاؤ گے محبوب نے جو دے دیتا انہوں لے لو جدھروں موڑ دیتا ادھروں مڑ جاؤ جدھر توڑ دیتا ادھر تر پو جتھے اٹھایا اٹھ پو جتھے بٹھایا بہ جاؤ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو میرا سونا دیندہ دے پیا او لے لو جدھروں موڑ دے ادھروں مڑ جاؤ اپنی مرضی نال کسی چیز نو دین میں شامل نہ کرے آجے اور بزرگاں نے بڑی محبت دے نال ونڈ کرنی تے گل سمجھانی خالص دودھ اوے جڑا مجھ دیاں تواڈے جو پوچھن والا تے کوئی نہیں بیٹھا مجھ دیاں تھنا چوں نکلے بکری تے اونٹھنی دے تھنا چوں نکلے او دے وچ پانی پاؤ کیوں دی نہراں دے نلکیاں دا ہیں او دے چٹ مکی پڑ دا پانی پاؤ او دے چ پانی پاؤ نیسلے دا چلو پانی پاؤ زمزم دا ایمان نال زمزم پایا دودھ دی برکت عظمت شان ود جائے گی پر دنیا دی کوئی لیبارٹری انو خالص پانی کتنا بھی آلہ پاؤ دودھ خالص نہیں رہے گا حضرات دین دے اندر بڑے تو بڑے دی بات شامل کرو اپنی مرضی اور جناب خیر دا کم سمجھ کے حرج کی یہ کہہ کے نواں کم شامل کر دے ہو دین خالص نہیں رہے گا امام تے فقیہ تے مجتہد تے محدث تے مفکر اور مدبر تے خطیب تے ادیب دی بات ملاؤ دین خالص نہیں رہے گا فرمانا جویں دودھ خالص ہوئے جڑا مجھ تے گاں دیاں تھنا چوں نکلے ہے ایویں دین خالص ہوئے جڑا محمد دی پاک زبان چوں نکلے آئے بڑے تو بڑے دی بات ملاؤ دین خالص نہیں رہے گا اور پھر نال کہنا عقل کریا کرو جے اللہ نے تھان 4 لائے نے نا تے ایک نہ چو چارے ہی چو فرمانا چارے ہی چو تے سارے ہی چو فقہ دے امام بڑے امام فقہ دے کنے نے 4 امام مالک امام ابو حنیفہ امام شافعی امام احمد ابن حنبل 4 امام فقہ دے لوکی ایک ایک مال مار کے بیٹھے نے ایک ایک امام پھڑ کے بیٹھے فرمانا قرآن تے حدیث دی بات ہوئے ایک کوڑو گل نہ لے چواں دی رائے لے مسئلہ طلاق دے مسئلہ نکاح دے مسئلہ زکاة دے مسئلہ معیشت دے معاشرت دے عبادت دے ریاضت دے نماز دے روزے دا حج دے کوئی بھی مسئلہ چواں دی رائے لے چارے چو گل سمجھ آ رہی چارے چو سارے چو چواں دے فتوے چواں دی رائے اور چواں دا موقف تے مسلک لے پھر اینو عقل و خرد دی جاگ لا عقل و خرد دی جاگ لا تے پھر اے دے وچ قرآن تے حدیث دی مدانی پا تے ایک باری سبحان اللہ سنا قرآن و حدیث دی مدانی پا چواں امامہ دا فتوہ چواں امامہ دی رائے چواں امامہ دا مسلک اور موقف لے کے قرآن و حدیث دی مدانی وچ رڑک مدانی پا قرآن و حدیث دے نال پرکھ تے جانچ تے پڑتال کر چواں دے فتوے نو قرآن و حدیث دی مدانی پا کے رڑکی جا تیرے سامنے ایک پیڑا آ جائے گا لوکی انہوں مکھن کہیں دے نا میں انہوں مسلک اہل حدیث کہنا یہی میرا مسلک مسلک اہل حدیث رہبرو رہنما مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک نہ چو چارے ہی چو سب دا احترام ہے میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد خدا سے تو کم ہے پر سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد میرے ویر نے کیا حضور آپ آئے تو دل جگمگائے میں کہنا ایک قدم اگے اٹھا حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا جمے ذہنوں کا زنگ اترا ستے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا اللہ نے او ہاتھ دی
او راہبر او رہنما او مقتدا او پیشوا او ریفارمر او مربی تے پیر تے امام عطا کیتا ہے. میں قربان جاواں جڑا ساریاں اماماں دا امام تے چوم کے محبت دے موتی پرونے تے موتی بکھیرنے تے پتہ کی کہنا اللہ حضرت شیخ القرآن دی قبر نور نال منور فرما دے. فرمانا میرا نبی امام اماماں دا بھائی ساڈا نبی امام حضرت رانا صاحب قاری ابو بکر صاحب ماشاءاللہ حافظ عبد الغفار صاحب حضرت قاری یونس تبسم صاحب علماء کرام میری جماعت جمعیت اہل حدیث ماشاءاللہ یہ جمعیت دے درخشندہ ستارے حضرات میرا آئیڈیل ضلع اللہ اس ضلع نو نظر بد تو بچا اللہ اور ترقیاں عطا فرما. انہاں نہیں دسیا حضرت علامہ حشام الہی ظہیر حافظہ اللہ تعالی دی فیس بک تے پوسٹ لگی ہے ضلع ویاڑی دیاں 300 مسجداں جناب جمعیت اہل حدیث دے نال اپنی وابستگی انہوں نے ظاہر کر دیتی ہے. جمعیت نال جڑ گئیاں 300 مسجداں اس ضلع دیاں جمعیت اہل حدیث دے نال اور دی لسٹ مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب کو پہنچ گئی ہے. سانوں بھی پتہ لگ جاندہ ہے کیڑی گل ساڈے بھی موکل ہیں علامہ صاحب نے پوسٹ لائی ماشاءاللہ اور ضلع ویاڑی دا بھی فخر ہے سعادت ہے. اللہ اس کی عادت نو دن دوگنی رات چوگنی ترقی عطا فرما. ضلع ویاڑی رانا حبیب الرحمان ضیاء صاحب زندہ باد. جمعیت رانا حبیب الرحمان ضیاء صاحب میں قربان جاواں کون ترجمہ کرنا اوے ساڈا نبی امام اماماں دا میور درود سلاماں دا میرا نبی امام اماماں دا میور درود سلاماں دا بڑا مل جے اس دے غلاماں دا بڑا مل جے اس دے غلاماں دا پڑھو لا الہ الا اللہ. میں قربان جاواں رب نے محبوب عطا کیتا ہے پاک پیغمبر علیہ السلام نے روزہ رکھیا روزہ رکھ کے امت نو پیغام دے دیتا میں تہاڈا نبی کہہ رہا عید والے دن روزہ عید والے دن روزہ تے جدن روزہ سونا نبی رکھے او دن عید. تھوڑی جی اور گل کر دیں کہ سمجھ آ گئی. پاک پیغمبر نے روزہ رکھ کے امت نو دس دیتا میں اپنی ولادت دے دن روزہ پہ رکھ دا جے روزہ رکھ کے امت نو دس رہے ہیں اور تے سب کچھ ہو سکتا ہے اس دن عید نہیں ہو سکتی. انہوں نے کیا ایک کڑی گل ہے جناب جمعہ بھی تے عید ہے. نبی پاک نے فرمایا جمعہ ساڈے واسطے عید دا دن جمعہ عید تے جدوں نبی پاک نے فرمایا اس تو بعد میرا خیال ہے جمعے نو عید کہن لگ پئے ہو ہے جی جمعے نو کی آندے ہو عید دی اذان عید دی نماز عید دا خطبہ نہیں. صحابہ کہندے رہے تابعین کہندے رہے امت کہہ رہی قیامت تک کہندی رہے گی کہ اے دن اس دن دی برکت تے عظمت نو تے سعادت نو اور فضیلت نو بیان کر دیا. محبوب نے فرمایا یہ بھی ساڑھے واسطے انجے جمیں عید دا دینے پر امت نے نبی پاک دے دسن اور کہن دے باوجود عید وال منصوب عید وال نسبت کرن دے باوجود اس دن نو عید دا نام دین دے باوجود صحابہ نے اس تو بعد بھی انہوں عید نہیں کیا پوری امت نے نہیں کیا کوئی وابی سنی کائنات دا کوئی مسلمان انہوں عید نہیں کہندا. پھر اے تو دلیل بندی نہیں کہ جمعہ جمیں عید ہے یہ بھی خوشی دا دینے اور اسی طرح نبی پاک دی ولادت دا دینے بھی عید ہے. پاک پیغمبر نے روزہ رکھ کے دس دیتا ہن عید نہیں نالے اپنی ولادت دا دن دس دیتا پر تاریخ دن دسے ہے. صحابہ نے اس امانت نو امت تک پہنچائے. نبی پاک نے دسیا سوموار دا دن میری ولادت ایمان نال دسو تہاڈے تک پہنچیا کہ نہیں پہنچے جو نبی پاک نے جو دسیا پہنچیا اللہ نے پورا دین پہنچا دیتا میرا پیغام مکمل ہو گیا. آقا دی عبادت پوری دی پوری پہنچا دیتی طہارت پہنچا دیتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر اذکار سفر تے حضر تے تجارت پاک پیغمبر تے رکوع تے سجدہ تے حج تے زکات نبی پاک دی ازدواجی زندگی تے خلوت تے تنہائیاں تے راتاں اللہ پاک نے حتیٰ کہ قضائے حاجت دے آداب امت تک ہر مسئلہ پہنچا دیتا پر ولادت دی تاریخ نہیں پہنچائی اور صحابہ نے پوچھی بھی نہیں نبی پاک نے دسی بھی نہیں تے صحابہ نو پوچھن دی لوڑ پئی نہیں کیونکہ اس دن نو منان دا دین مصطفیٰ نال کوئی تعلق نہیں.
صحابہ اکرام نے اس واسطے اس دن نو پوچھیا بھی نہیں, نبی پاک نے دسیا بھی نہیں, اس واسطے امت تک پہنچیا بھی نہیں. اور جڑے لوگ انہوں منان دے قائل نے, زیادہ مصر نے, زیادہ دیتے زور دیندے نے, انہاں دی بنیاد اور انہاں دے مذہب دے مسلک دے بانی دو شخصیات. ایک دا نام ہے حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ. ایک کیڑی سرکار ہے پلا؟ 11ویں شریف والی سرکار. اور دوسری شخصیت حضرت مولانا امام احمد رضا خان بریلوی. دو شخصیات نے اس مسلک دیاں بانی جڑے کہندے نے کہ عید منانا لازمی ہے, بلکہ جڑا نہیں مناندا انہوں خوشی نہیں. صرف یہ نہیں کہ انہوں خوشی نہیں, وہ ابلیس ہے. سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. جڑا نہیں مناندا وہ ابلیس ہے. منانا چاہیے کدن 12 نو. تے بانی کون نے اس مسلک دے؟ دو شخصیات. ایک پیر عبد القادر جیلانی غوث اعظم جنہاں نو کہندے نے 11ویں شریف والے, دوسرے امام احمد رضا خان بریلوی جو بانی نے اس مسلک دے. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کہندے نے نبی پاک علیہ السلام دا یوم ولادت 10 محرم, چلو ربیع الاول بھی نہیں, 10 محرم 11ویں شریف والی سرکار کہہ رہی. اور امام احمد رضا خان بریلوی کہندے نے نبی پاک دا یوم ولادت 8 ربیع الاول. فتاوی رضویہ 8 ربیع الاول فتاوی رضویہ دے اندر لکھے ہے. حضرات یہ دو ہی شخصیات بانی نے اس مذہب دیاں. اب 12 والا کٹا کرے کدوں کھولے, ایک کنے کھولے 12 والا. سب تو معتبر تحقیق محمود پاشا فلکی دی جنہوں تمام بعد والے سیرت نگاراں نے نقل کیتا ہے اور انہوں معتبر جانے ہیں. وہ اپنے دن تو اپنے وقت تو لے کے پیچھانو سال تے دن تے ماہ و سال ایام گننا شروع ہوئے, اور انہوں نے قمری اور اسی طرح شمسی عیسوی اور ہجری اعتبار دے نال ہر سال کٹ کے پیچھانو جاندے انہوں نے نکالے نتیجہ کہ پاک پیغمبر دا یوم ولادت ہے جس دن سوموار دا دن بن ہے وہ 9 ربیع الاول ہے. 9 ربیع الاول نبی پاک علیہ السلام. اور بعد والے تمام سیرت نگارہ اور مورخین نے ایسے تحقیق نو معتبر جان کے انہوں یگی امت تک پہنچایا. میرے عزیزو, اللہ صحیح معنی دے اندر کملی والے دے نال سچی محبت کرن دی توفیق عطا کرے. ایک کے منانا اور ایک کے مننا. مننا ہو رہے تے منانا, منن اور منان چے فرق ہے. منان والے ہور نے تے منن والے ہور نے, تے منن والے منن والے آج کئی منن والے. سونیا ہن سن لو, مننا ہو رہے تے مننا ہو رہے. مننا نہیں مننا ہے. وہ جے کر لو سنت منظور چہرے ہو جان, نہیں بول دے چہرے ہو جان نورو نور نال پیار بلان حضور. چڑھ جاؤ بیڑے پر لو پور جنت باغ بہشت قصور بنے کھڑی اڈی کے ہور. ایویں نہیں نہ لبنیاں, کئی بطران دے چکر چ لگے پھر دے نہیں تھے. صبر شکر کر کے اللہ اپنی رحمت نہ کوئی سبب بنائے. حضرات دل لگایا جی بڑی محبت دے نال سرکار دی سنت چہریاں دے اتے سونا سیرا داڑی والا سجا جے ہوراں دا لاڑا بننا ہے. نبی پاک علیہ السلام دی سنت نہ چہرہ نور و نور کرو. مننا ہو رہے تے مننا ہو رہے. اللہ صحیح معنی دے اندر محبت کرن دی توفیق عطا کرے. حافظ عبدالغفار صاحب نے کیا, ساڑھے ساتھیاں نے, دوستاں نے, نوجواناں نے بار بار کیا جی ختم نبوت دا نعرہ. اللہ نے ویاڑی جے پہلی بار لوایا تے پھر دنیا چ پھیلا دیتا. انہاں دا بھی صدقہ جاریہ تے حصہ ہے. اللہ پھر اونج دی کانفرنس کرن دی توفیق عطا فرمائے. ہن ہاں جی بورے انشاءاللہ ہن نعرہ مار دیو. ہن قوم دی نظر لگی ہے, پھر ویاڑی تے انتظار ہے. اللہ اپنی رحمت نال صحیح معنی دے اندر ختم نبوت دینا چوکیداراں نو میدان چ ڈٹ